الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون اللہ جل شانہ دی ہر قسم دی حمد و ثنا اس دی وڈیائی کبریائی اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا،
بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماؤں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید کلام الہی دے اندروں ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، جس دے اندر اللہ پاک نے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے جانثار تابعدار صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین دے اللہ پاک دے نال اپنی مال تے اپنیاں جاناں دے سودے دا تذکرہ فرمایا ہے کہ کیسے وہ لوگ نے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زندگی دا سب تو بڑا جڑا عظیم سرمایہ سی وہ کی سی؟ او حضور علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین دی جماعت ہے۔ جنہ نے اللہ پاک دے نال اس بات دا سودا کر لیا ہے کہ یا اللہ جانا تے مال تے اولاد تیری راہ دے اندر اسی قربان کر دینے ہاں تے جنت تو سانو عطا کر دیں۔ اور اللہ پاک نے سودے دا تذکرہ کیتا ہے کہ واقعی انہاں پھر انج کیتا ہے تے قرآن نے ذکر کیتا ہے۔ مال اولاد اپنیاں جانا اللہ دی راہ دے اندر قربان کرنا ایک کہن تے کرن دے اندر بڑا فرق ہوتا ہے۔ جی انہوں نے سارا کچھ قربان کیتا ہے تے اللہ پاک نے بھی اپنے محبوب پیغمبر دے صحابہ دے شان تے عظمت دے تذکرے سارے قرآن دے اندر فرما دیتے ہیں۔ اس تو بڑی بات کی ہوندی ہے میں تے تسی نمازاں پڑھنے ہاں، روزے رکھنے ہاں، صدقہ خیرات کرنے ہاں کہ رب راضی ہو جائے، رب راضی کرنے واسطے کرنے ہاں۔ بڑے بڑے اولو العظم بندے، برگزیدہ بندے اللہ دے اس واسطے نیکیاں کر دے نے کہ اللہ راضی ہو جائے۔ اس کائنات تے بڑے بڑے محدثین، بڑے بڑے اہل علم، بڑے بڑے شیخ آئے نے۔ میں تو کہنا انہا امام کعبہ بیت اللہ دا امام بھی اس دنیا دے وے ان دا بھی دلے وے کہ رب راضی ہو جاوے، عام گناہگار دا بھی دل اے وے کہ رب راضی ہو جاوے۔ انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دے متعلق اللہ نے قرآن چ اعلان کر دیتا میں انہاں تے راضی ہو گیا ہوں۔ اللہ اسی جتنے مرضی عمل کر لئیے لیکن گارنٹی کو نہیں دی، خالی راضی نہیں ہویا بلکہ کی فرمایا؟ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون
وعدن علیہ حقا فی التورات والانجیل اللہ پاک دا کلام اعلان کر رہے آوے او کائنات دے لوگو میرے محبوب پیغمبر دے صحابہ ایمان والیاں نے میرے نال سودا کر لے آوے ورنہ جان تے مال تے اولادہ میری راہ وچ قربان کر دیتیاں نے میں جنت انہاں نو عطا کر چھڈیے اللہ اکبر اللہ اکبر کس تے اس طرح اللہ پاک نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا دیکھنا اللہ دے محبوب پیغمبر دے صحابہ دی عظمت شان کتنی ہے اے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اپنا سفیر بنا کے اللہ اکبر اپنا پیغام دے کے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو بھیجیا مکہ مکرمہ دے اندر او مکے والے او ساڈا لڑائی دا ارادہ کوئی نہیں ہے اسی اللہ دا گھر دیکھنا جانے ہاں ایتھے چکر لگانا چاہنے ہاں اللہ اکبر حضرت عثمان پیغمبر دا سفیر بن کے جا رہے آوے تے بعد جفواواں پھیلیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا آوے تے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ایک صحابہ کو وعدہ تے بیعت لے لیے حضور فرماندے نے او میرے صحابہ گل سنو اگر واقعی امام بلا ایسا ہویا تے پھر اسی مر جاواں گے لیکن عثمان دا بدلہ لے کے جاواں گے اللہ اکبر حضور فرماندے نے میرے ہاتھ تے ہاتھ رکھ کے وعدہ کرو میرے نال بیعت کرو اس بات دی عثمان دا قصاص لے کے جاواں گے اللہ اکبر ایک درخت دے نیچے بیٹھ کے اللہ دے پیغمبر صحابہ کولو عثمان دے خون دا بدلہ لین واسطے وعدہ پہ لیندے نے بیعت پہ لیندے نے اللہ پاک نے اس درخت دا بھی ذکر قرآن وچ کر چھڑیا ہوئے اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جمانیاں مانے سونیا اے جننے بندے تیرے ہاتھ تے ہاتھ رکھ کے وعدہ کر رہے ہیں کتے فرمایا ید اللہ فوق ایدیہم انہا ہاتھاں دے ہوتے میں رب دا ہاتھ ہے اللہ اکبر اللہ تھلے پیغمبر دا ہاتھ درمیان دے اندر صحابہ دا اللہ فرما دے نے ید اللہ فوق ایدیہم انہا ہاتھاں دے میں رب دا ہاتھ اللہ دا اعلان ہوئے قرآن کر رہے آوے لقد رضی اللہ میں نہ ساریاں تے راضی ہو گیا وہاں عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ جڑے درخت دے نیچے بیٹھ کے عثمان واسطے بدلہ لین لی بیعت کر رہے اللہ پاک نے کس طرح قرآن دے اندر انہاں دی رضا انہاں نو راضی کرن دا اعلان کیتا ہے
آخیا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا۔ اللہ اکبر اللہ اکبر۔ او میرے تے راضی میں انہاں نال راضی۔ اے اللہ پاک نے مقام تے مرتبے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین عطا فرمائے نے۔ دیکھنا او بڑے اعلیٰ عرفہ سابقون الاولون دا تا مقام ہی بڑا اونچاوے۔ اللہ اکبر۔ اللہ دی قسم اہل علم نے لکھے آوے جیڑا عام جہا صحابی ہے تھوڑی دیر واسطے ایمان لے کے آیا وے۔ اللہ صحابی کس نو کہندے نے؟ صحابی کہندے نے جن ایمان دی حالت دے اندر نبی پاک نو دیکھے آوے تے نبی پاک تے ایمان لے کے آیا وے، کلمہ پڑھ کے اسلام دے اندر داخل ہو گیا وے۔ اللہ فرماندے نے میں انہاں بندیاں دے جہنم دی اگ نو حرام ہی کر چھڑیا وے۔ اللہ بڑی گل ہے صحابہ کرام دی جنہ نبی پاک نو ایمان دی حالت دیکھیا۔ ابو جہل ابو لہب بھی ویندے ہی سن، اننے تے نہیں سن۔ فرمایا ایمان دی حالت دے اندر میرے پیغمبر نو دیکھن والے انہاں تے میں راضی ہو گیا ماں، جہنم تو انہاں نو آزاد کر چھڑے آوے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک تھوڑی دیر واسطے صحابی تھوڑا جے عرصہ گزرے آوے، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین بیان کر دینے کہندے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے ہیں۔ اللہ اکبر۔ حضور آقا علیہ السلام تشریف فرمانے ایک باروں ایک بندہ آیا اٹھنی تے سوار۔ اللہ اکبر۔ لگدا ہے جسی دور دراز دے علاقے جو آیا وے، آن کے مسجد دے اندر پہنچ گیا وے، ساڑھے سامنے آ کے بیٹھ جاندہ ہے تے سانو اشارے نال پوچھ دے من فیکم محمد صلی اللہ علیہ وسلم، تو آڑے جو محمد کون نے؟ کہندے نے اسی اشارہ کیتا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے۔ او صحابی نبی پاک دے قریب ہویا، بندہ نبی پاک دے نیڑے لگے آوے تے عرض کردہ سونیاں بڑے دوروں چل کے آیا ماں، تسی نبوت دا اعلان فرمایا وے، تسی سچے نبی ہو، میں تو اڑیاں نشانیاں اگے بھی سنیاں تے پڑیاں نے۔ اللہ اکبر۔ حضور اسلام دی محبت نال آیا ماں، کلمہ پڑھنا جانا ماں، اسلام دے اندر داخل ہونا چاہنا ماں، مینو تینو تا جناب کلمے تے مولی کونی نہ لگا، تاں ہی تاں بے قدریاں ہو رہیاں نے۔ ایڈا لمحہ سفر طے کر کے ایمان حاصل کرنے واسطے مسلمان اور واسطے نبی پاک کو لایا وے۔ حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اس بندے نو کلمہ پڑھایا وے، مسلمان ہو گیا وے۔ اللہ اکبر۔ بنیادی باتاں دا اللہ دے محبوب پیغمبر نے مختصر جہت انہاں دے سامنے تذکرہ کیتا وے۔ اللہ اکبر کے ایمان لیان تو بعد اقیم الصلاۃ و آتوا الزکاۃ، اللہ اکبر کہ نماز قائم کرنی ہے، اللہ دی راہ دے اندر جہاد کرنا ہے، زکاۃ ادا کرنی ہے، اگر اللہ طاقت عطا کر دے وے حج بیت اللہ کرنا ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس بندے دے سامنے مختصر جا بیان فرما کے کہندے نے چلو تسی مسجد دے اندر ہی رہو نا، اللہ اکبر اسی مار کے تے جا رہے ہیں، مار کے تو واپس آواں گے، پھر تینوں مزید دین دیاں باتاں دسدے رہواں گے، مزید تیری علم دے اندر اضافہ کر دے وانگے۔ او بندہ کو گل کی کردہ عرض کردہ حضور اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور گل تو اڈی ٹھیک ہے، لیکن میرا دل کردہ وے جدوں میں کلمہ پڑھیا ہے نا، اسلام چ داخل ہویا ماں، میرے جسم دے اندر انی حلاوت جناب اینا لطف داخل ہویا ہوئے۔ ایمان دا ایک لطف ہے،
میں نے میرے سامنے اللہ اکبر میرے جسم دے اندر ایک لطف داخل ہویا وے، ایک سکون اللہ اکبر اللہ پاک نے مینوں عطا کیتا وے۔ میرا دل کردا وے جیڑا مینوں لطف ملیا وے، جیڑا مینوں اللہ اکبر آرام تے چین ملیا وے، میرے دل نو جیڑا سکون ملیا وے، میں چاہنا وا اللہ دے محبوب پیغمبر جی میں اپنے گھر والیاں نو بھی جا کے سامان دی حلاوت دا تذکرہ کر کے انہاں نو بھی اس دعوت دے اندر شامل کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنے دل دی خواہش دا اظہار کردہ ہے، کہندہ ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور اگر تسی مینوں اجازت دے دے وہ تے میں اسلام دی کلمے دی دعوت اپنے گھر والیاں نو بھی دینا چاہنا وا۔ اللہ اکبر میں اپنے گھر والیاں نو بھی اس لطف تو جناب اللہ اکبر سیر کرنا چاہنا وا۔ اے لطف تے اے مزہ انہاں دیاں طبیعتاں دے اندر بھی آ جاوے۔ اللہ دے محبوب پیغمبر اس بندے نو اجازت دے دیندے نے۔ اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے ساڑیاں اکھاں دے سامنے وہ بندہ اونٹنی تے بیٹھا وے، جو اونٹنی چل دی نظر آئی ہے، وہ بندہ اونٹنی دے اوپر سوار نظر آیا وے، جو دور دور تک نظراں ساڑیاں دیکھ رہیاں نے، وہ بندہ جو ہچ کولے کھاندا ہویا نظر آندا وے، آخر کار اونٹنی نو ٹھیڈا لگ جاندا وے، وہ بندہ زمین تے گر جاندا وے۔ حضور فرماندے نے ویکھو گا تہاڈا ساتھی وہ کتھے کو پہنچ گیا وے، کہندے نے اسی نظراں ماریاں کلی اونٹنی نظر آئی ہے، وہ بندہ نہیں اوپر بیٹھا نظر آندا۔ حضور فرماندے نے پتہ کرو یار اس بندے دا۔ صحابی کہندا وے اسی نس کے اس بندے دا پتہ لین واسطے گئے ہاں، جدو اسی موقع تے پہنچے اللہ اکبر وہ ساڈے جاندیاں نو بندہ کلمہ شہادت اللہ اکبر وہ بندہ فوت ہو گیا۔ اللہ اکبر حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے دے نہلان دا خفلان دا انتظام فرماؤ۔ کہندے نے اسی انہوں اٹھا کے لے کے آگئے نبی پاک کو۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اس دے جنازے دی تیاری فرمائی ہے۔ جدو جنازے دی تیاری کی دیئے جنازہ پڑھان لگے نے، ایک صحابی کہندہ وے میں نبی پاک دے پیچھے چل رہا سا، آپ قدم مبارک انج پہ رکھ دے سن، سانو آپ سارے انو انج محسوس ہو رہا سی جی میں بہت بڑا رش پہ گیا وے۔ اللہ اکبر لگدا انج سی جی میں بڑا رش ہے، لیکن ساڑی تعداد تا بالکل اجے تھوڑی سی، لیکن جنازے دے اندر بڑا رش لگن دیا سی۔ اسی عرض کیتا حضور انج لگدا وے جی میں بڑا رش پیا ہویا وے، لیکن بندے تا تھوڑے نظر آندے نے۔ حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابیو اس بندے دے جنازے دے نال آسمانہ تو اللہ پاک نے 70,000 فرشتہ بھیج چھڑیا وے۔ اینو کہندے نے صحابی ایویں نہیں اللہ پاک نے انہوں دا مل پایا کہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ کتے اللہ پاک نے اعلان کیتا التائبون العابدون۔ اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر دا ایک ادنا تو ادنا صحابی ہوندہ مقام تے مرتبہ وے دنیا تو جاوے تے اللہ دے فرشتے ہوندہ جنازہ ادا کر لیا جاتے۔ اتنا مقام تے مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا کیویں بنیا ہے؟ اس واسطے بنیا کہ ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ۔ انہوں نے سودا کر لیا وے اللہ پاک نال، مال تے جان انہوں سب کو جو قربان کر چھڑیا۔ اللہ پاک نے انہوں تے اپنیاں رحمتاں فرما چھڑیا نے۔
اللہ اکبر دیکھتا صحیح اللہ کیوں نہ مل پاوے انہاں بندیاں دا دیکھ نبی پاک دا ایک بڑا پیارا صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعد نے کلمہ پڑھیا وے نبی پاک دا مسلمان ہو گیا وے تے جدوں سعد نے کلمہ پڑھ کے اسلام قبول کیتا وے تے پوری برادری کافر مشرک ہے حتیٰ کہ سکی ماں نے بھی اسلام نہیں قبول کیتا والدہ ماجدہ فرماندیاں نے اے سعد تو باز آ جا اگر تو محمد دا کلمہ نہ چھڑیا تے میں اپنے سر وچ سوا پا کے تینوں تیری برادری تے شریکے دے اندر اللہ اکبر تینوں ذلیل و رسوا کر دے وانگی وگرنہ محمد دا کلمہ چھڑ دے اللہ اکبر اے کون سعد رضی اللہ تعالیٰ عنہ اے بڑا مال بھی اللہ نے عطا کیتا سی پھر سعد تے انج دا بھی دور آیا وے انج ٹانکے کنڈیاں نال جسم دے اتے جڑا لباس انہوں لگے ہوئے نے لیکن اسلام دی محبت دے اندر کلمے دی خاطر سب کو جو قربان کر دین والا سعد والدہ بار بار احتجاج بھی کر دیے اے سعد بعد آ جا وگرنا میں تیرے خلاف احتجاج نہ کرنا میں تینوں تیری برادری دے اندر پانڈ دے مانگی لوگ تینوں انگلاں کر کر کے گلاں کرنگے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کی بیان کرتے کی فرماندے نے کہندے نے نی اماں تو تا میری ایک ماں میں دنیا دے معاملے دے اندر جو بھی حکم فرمائیں گی ساتھ تیریاں گلاں منن واسطے تیار ہیں لیکن دین دے معاملے دے اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت دے مقابلے دے اندر تیرے جیاں ہزاراں ماواں بھی آ جان میں محمد دا کلمہ کدی بھی چھڑن لی تیار نہیں اللہ پاک نے انہاں دا یہ مقام تے مرتبہ ایویں نہیں بنا چھڑیا ان دا ترجمہ ایک مولانا محمد رفیق مدن پوری رحمہ اللہ فیصل آباد والے فرماندے ہوندے سن کہ سعد کہا سن میری اماں پاویں 100 واری مر جاویں سعد کہا سن میری اماں پاویں 100 واری مر جاویں تے 100 واری مڑ زندہ ہوویں کلمہ پڑھ دیاں پاویں او سعد کہا سن میری اماں پاویں 100 واری مر جاویں تے 100 واری مڑ زندہ ہوویں کلمہ پڑھ دیاں پاویں تے میں نہ چھوڑاں دین نبی دا تے چھوڑ دیاں گا تینوں او میں نہ چھوڑاں دین نبی دا تے چھوڑ دیاں گا تینوں اور تیرے بدلے میں سرور چھوڑاں اے سودا نہیں پجدائی منو اس واسطے انہوں نے سودے کی دینے ان اللہ اشترا من المؤمنین اللہ اکبر ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اور اللہ دی راہ دے اندر آپ بھی قتل ہون تو گریز نہیں کر دے اللہ دی محبت دے اندر قتل کرن تو بھی نہیں گریز کر دے اللہ پاک نے تائیں انہاں دے مقام تے مرتبے عطا کہ انہاں نو کیتے نے دیکھنا مکہ مکرمہ دا چوکے اللہ اکبر حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکہ دے چوک دے اندر کافران مشرکاں نے پھانسی دے پھندے دے اندر
لٹکایا ہویا وے تے او مکے والے کہندے نے گل سن او خبیب اجے بھی خیال کر محمد دا ساتھ چھڑ دیویں گا ایتھے ہی آزادیاں مل جاؤ گیا کہندے نے نا کملے ہو گئے ہو اس موت تو ڈر دیاں ہویاں میں ایمان دے نال دغا تے فریب نہیں کر سکدا اللہ اکبر ایمان میرے سینے دے اندر محفوظ ہے اس ایمان نو میں ضائع نہیں کرنا چاہتا ایک کلمہ محمد کریم دا اپنی زندگی دے اندر چھڑن واسطے کسے صورت میں تیار نہیں دا اونا آخر کار آکھیا او خبیب گل سن اگر کو دل دی خواہش ہے تے او بھی دس دے آخری خواہش دس دے اللہ اکبر حضرت خبیب کہندے نے آخری خواہش کوئی ہے اگر تسی منو 2 رکعت نماز پڑھن دی اجازت دے دے وہ تے میں آخری سجدہ رب نو کر دے ماں اللہ اکبر تے کھولن لگیاں کہندے نے گل سن خبیب اگر تیری جگہ تے محمد نو لیا کے کھڑا کر دیتا جاوے تینو آزاد کر دیتا جاوے تے حضرت خبیب کہندے نے اوے بدبختو کیویں دیاں گلاں کر دے ہو اسی محمد صلی اللہ علیہ وسلم نو کنڈا چبنا بھی گوارا نہیں کر دے اینیاں محبتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال صحابہ نال فرمان دے اللہ صحابہ نبی پاک نال اینا محبت تے پیار دا مظاہرہ فرمان دے نبی پاک دے جان سارے نے سن صحابہ اللہ دی قسمیں جا پڑھ کے دیکھ لے اللہ دے نبی وضو کر دے سن تے وضو والا پانی بھی زمین تے نہیں سن گرن دے دے تائیں تاں مشرقین مکہ دا سفیر آیا انہیں 2-4 دن نبی پاک دے صحابہ ویچ رہ کے جسوسی کی تھی اللہ اکبر دونوں کی اندازہ کیتا کہ یار کنے کوئے جان سار نے نبی پاک دے حکم تھے اللہ وہ واپس جا کے نہ 2-3 دن رہ گئے تے مکے والے نو کہندے گل سنو تسی محمد صلی اللہ علیہ وسلم نہ لڑو ایویں منہ کالا کرانے والی گل ہے جڈے میں جان سار انہاں دے ویکھے نے صحابہ آج تک میں کسے بادشاہ دے غلام بھی نہیں دیکھے اللہ کہ وضو قطرے گر دے او تا وضو کرن تے پانی دے قطرے زمین تے نہیں گر دے وضو قطرے گر دے تے نس نس کے پکڑن محبت نل مر دے رک ساران ڈکھٹا زمانہ میں ایسی مسالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا اللہ دے محبوب پیغمبر دے صحابہ دیاں تعریفاں اللہ دی قسمیں اپنے بھی کر رہے نے بغانے بھی کر رہے نے رب دا قرآن بھی تاں اعلان کر رہا اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون اللہ فرما دے لو کائنات دے لوگوں میں اپنے محبوب پیغمبر نو کامیابیاں دین واسطے ہیں ہر بندے دی کامیابی واسطے 2 چیزاں ضروری ہوندیاں نے ایک ہوندہ سٹیج ضروری ہوندہ وے ایک ہوندی سیج ضروری ہوندی ہے وہ بندے پھر ہمیشہ کامیاب ہوندے نے کی مطلب اللہ فرما دے نے میں اپنے نبی دے سٹیج وغیرہ کسے نو سٹیج نہیں عطا کیتا میں اپنے نبی دی سیج وغیرہ کسے نو سیج نہیں عطا کیتی صحابی بھی بے مثال نے اصحاب بھی بے مثال نے ازواج بھی بے مثال نے اللہ فرماندے سونیاں جدوں سٹیج تے صحابہ وچ آویں ادوں بھی خوش ہو جاویں تے جدوں گھر جاویں بیویاں ایسیاں دتیاں نے ادوں بھی خوش ہو جاویں اصحاب بھی لاجواب ازواج بھی لاجواب بڑے عباد وقت نے جڑے اہل بیت دا تذکرہ کر دینے تے ازواج نو اہل بیت دے اندر نعوذ باللہ شامل نہیں کر دے جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہا وے کہ لا یحل لک النساء
من بعد ولا ان تبدل بهن اللہ اکبر لا یحل لک النساء من بعد ولا ان تبدل بهن اللہ اکبر اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر تیریاں بیویاں دا مومنہ دیاں ماواں دا اینا مقام تے مرتبہ وے سورہ احزاب اللہ اکبر 22واں پارا فرمایا لا یحل لک النساء اے سونیا جیڑیاں تیرے نال پھب دیاں سن تیرے تے میں حلال کر چھڑیاں نے من بعد ولا ان تبدل بہن میں چن چن کے تینوں عطا کیتیاں نے میری چون تے راضی رویں تے ولا ان تبدل بہن تے انہاں نوں بدلن دی بھی لوڑ کوئی نہیں اللہ اکبر ایڈی پابندی اللہ پاک دی اینی اللہ پاک نے حمایت کیتی ہے زواج رسول دی مینوں تے تینوں آکھیا نا وارا کھاوے تے چھٹی کرا دے لیکن پیغمبر نو اللہ دے قرآن دی ہے تے جناب باؤ جی سنیا جے لا یحل لک النساء من بعد ولا ان تبدل بہن او ذاکر و مولویو سن لو اللہ پاک فرما دینے اے میرے محبوب پیغمبر جیڑیاں سب تو عزت والیاں سن سب تو شانہ والیاں سن میں چن چن کے تینوں عطا کر دیتیاں نے ہون میری چون تے راضی رہنا ہی ولا ان تبدل بہن انہاں دے اندر تبدیلی بھی نہیں کرنی انہاں نو چھٹی بھی نہیں کرانی اے تیرے دکھ سکھ دیاں اللہ اکبر شریک نے اے او خدیجہ الکبریٰ عائشہ صدیقہ رضی اللہ حفصہ جویریہ اللہ اکبر ساڑیاں روحانی ماما جنہاں نے لکھاں کروڑاں اللہ اکبر مال سی جڑا تواڈے حکمت قربان کر چھڑیا ہے اس واسطے میں کہہ رہا ہوں ولا ان تبدل بہن اللہ اکبر تو میں عرض کر رہا سا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو بار بار کہندے نے باز آ جا اللہ اکبر باز آ جا وہ کہندے نہیں میں باز نہیں ہونا سکدا تاں حضرت بلال نو بھی مارن والے کہندے سن او بلال اس محمد دے کلمے نو چھڑ دے بعد آ جا وہ بھی کہندے سن نا کملے ہو گئے ہو جو لطف تے جو جناب لذت ایمان دے اندر آندیے دنیا دی کوئی لطف ہوندا مقابلہ نہیں کوئی مزہ کوئی لطف کوئی سکون دا مقابلہ نہیں کر سکدا جو ایمان دے اندر ہے تاں نہ لوگاں نے حضرت خبیب کہندے نے کوئی گل کوئی سمجھوتا نہیں جے ہونا 2 رکعت نماز پڑھن دی آخری خواہش اگر کہندے ہو تو پوری کر لینا وا انہاں اجازت دیتی ہے حضرت خبیب دل وچ کہندے نے اگر سجدہ لمحہ کیتا تے کتے اے نہ کہہ دینا پتہ نہیں موت تو ڈردا ہویا سامنے موت دا بندہ نظر آ رہا وے موت تو ڈردا سجدہ لمبا کیتی جا رہا وے لیکن دل کہندا سی رب نال گلاں کر لواں آخری وقت دے اندر سامنے موت ہووے اسی طرح ہی حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی کربلا دے اندر آخری لمحات دے اندر رب دے سامنے سجدہ ریز ہوئے نے اللہ اکبر جس طرح بھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک خان وعدہ قربان ہویا وے اللہ دی قسمیں ایک بیٹا اللہ اکبر ایک وقت دے اندر 2 لاشاں مل جان ایک وقت دے اندر 2-3 فوتگیاں ایک گھر دیاں ہو جان کوہرا مچ جاندا وے کل گوندلاں والے اڈے 2 لاشاں 3 بن گئیاں جھگڑا ہو گیا اوتھے کوہرا مچیا ہویا سی میں دیکھیا وے اپنے تا اپنے راگیر جان ننگ دے بھی گزر دے بھی وہ بھی دل دے اندر غم تے فکر
تے پریشانی لے کے جا رہے سن تے مینوں پیا خیال آندا سی اے تا دو مرے نے دو زخمی ہوئے نے ایڈی قیامت برپا ہوئی پئی ہے اللہ اکبر قربان جاواں حسین تیریاں عظمتاں تو تیریاں اکھاں دے سامنے ایک شہید ہویا وے چک کے موڑیاں تے رکھ چھڑے آئی دوسرا شہید ہویا وے چک کے موڑیاں تے رکھ چھڑے آئی تیسرا شہید ہویا حتیٰ کہ 72 خاندان دے بندے شہید کرائے چھوٹے چھوٹے بچے بھی ذبح کروا لائے لیکن قربان جاواں حسین تیریاں ہمتاں تے تیرے صبر تو تائیں دا یزدانی مرحوم فرماندے سن کہ جو جوان بیٹے کی میت پہ وہ جو نہ رویا حسین جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین اللہ اکبر اللہ اکبر اللہ دی قسم میں تا بڑا موازنہ کردہ رہنا ہوا حسین ابن علی دا کون منکر ہے کون انہاں نو مندا نہیں ایویں غلط بیانی کرنا میں عظمت صحابہ دا بھی کہنا عظمت اہل بیت دا بھی دل و جانو احترام کرنے میں تا کہنا حضرت ابراہیم نے ایک بیٹا ذبح کرن لگے نے تے کہندے نے اکھاں تے پٹیاں بن لو بیٹے دیاں نظراں اگے ول کر دے وہ اے اللہ دا نبی ہے تے اعلیٰ مقام کلاس بھی اعلیٰ وے شان بھی اعلیٰ وے اے نبی دا نواسا وے او اللہ دا نبی حضرت ابراہیم او جد الانبیاء نے ایک بیٹا ذبح کرن لگے نے تے پٹیاں بننیاں پہ گئیاں نے لیکن قربان جاواں حسین تیریاں عظمتاں تے تیریاں شاناں تو تیرے صبر تو قربان جاواں تو 72 اپنیاں اکھاں دے سامنے ذبح کروا چھڑے نے تے بے صبری دا دامن پھیر نہیں چھڑیا بے صبری دا مظاہرہ نہیں کیتا صبر دا دامن نہیں چھڑیا اللہ اکبر اور او خواتین جنہاں نو آخری لمحات دے اندر حضرت حسین ابن علی نے جدو یہ وعد فرمایا کہ حالات سنگین ہو چکے نے تے میرا اہل بیت گل سنو تمام خواتین ساڑیاں جانا جاندیاں نے تے جان دیو لیکن پردہ نبی پاک نے جیڑا حکم فرمایا ہے اللہ دا حکم ہے اللہ دے محبوب پیغمبر نے جس پردے دا حکم فرمایا ہے قرآن جس دا تذکرہ کردہ ہے پردے دا دامن نہیں جے چھڑنا پردے دے اندر رہنا میں اللہ ایڈا بڑا واقعہ ہون دے باوجود پردے نہیں ایتھے اپنی تبھی موت کوئی نوجوان فوت ہو جائے اللہ جانتا ہے اچانک فوت ہو جائے جوانی دے اندر کو فوت ہو جائے تے ماما بہناں نو ہوش نہیں رہندی نہ انہاں نو دوپٹے دی ہوش رہندی ہے نہ انہاں نو جُتی دی ہوش رہندی ہے کیوں کہ انہاں دکھ تے رنج ہوندا ہے اے انہاں دیاں شاناں تے عظمتاں نے اصحاب رسول ازواج رسول اور اہل بیت دا مقام تے مرتبہ جنہاں نو اللہ پاک نے انہاں حوصلہ تے بردباری عطا کیتی سی اے ایویں لوگ کہندے نے او من دے او مکار نہیں دے تے کہندے نے اے نہیں من دے میرے کول دلیل ہے میں حضرت حسین حضرت حسن نو مننا وا دلوں جانوں نہ دی قدر کرنا وا جیڑا حسن حسین دا محبت نہیں کردہ حسن حسین نو نہیں ماندا اللہ دی قسمیں او بندہ بندے دا پتر ہی نہیں دا تے کملیا میں تا کہنا وا حضرت حسین تے یزید دا مقابلہ بندا ہی نہیں دا حضرت حسین دیاں شاناں تے عظمتاں بڑیاں نے ایویں لوگ موازنہ کر دے پھر دے نے اور خبردار لوگو حسن تے حسین دا یزید نال موازنہ نہ کریا کرو یزید حضرت حسن حسین دی جتیاں نو لگن والی خاک دے نیڑے بھی نہیں جا سکتا تے پھر یہ بھی برملا اسی اعلان کرنے کہ جنہ حضرت امام حسین دے
ظلم و ستم کیتا، خاندان نو ذبح کیتا، شہید کیتا، انہاں نو اللہ پاک دنیا تے بھی ذلیل کرے تے آخرت نو بھی ذلیل کرے۔ اسی بے جا وکالت نہیں کر دے، جنہاں نبی پاک دے نواسیاں نال زیادتی کیتی ہے، او زیادتی کرنے والا کوئی بھی ہووے اسی حسین دے نال۔ اس واسطے کہ حضرت حسین جنت دے سردار ہونے نے، ساڈا گزارا نہیں دا حسین بغیر۔ سارے مسلمان حضرت حسین نو ماندے نے، نبی پاک دے صحابہ حضرت حسین نو ماندے نے، اتنا پیار کردے نے، اتنی محبت کردے نے، اللہ اکبر، اپنے موڑیاں دے چکی پھردے نے صحابہ۔ لیکن اج جیڑا حضرت حسین ابن علی دا نام لیندا ہے، وہ کہندا ہے میں ماننا وا، دوسرے لوگ نہیں مان دے۔ حالانکہ سوچو کدے غور کرے آجے، ساڑھے سنی دیوبندی بریلوی اہل حدیث ساڑھے گھر بچے ہون، اسی نام حسن بھی رکھ دینے ہاں، اسی حسین بھی رکھنے ہاں، اسی زین العابدین بھی رکھنے ہاں۔ میں کہنا گورنمنٹ نو بھی چاہیے وے ذرا ہوش دے ناکھن لوے، کدے سوچیا کرو جھوٹھی الزام درازی کر رہے ہیں، کدے انہوں نے بھی ابو بکر تے عمر دا نام اپنے بال دا رکھیا ہوئے، پھر سمجھئے کہ صحابہ نو ماندے نے۔ صحابہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زندگی دا عظیم سرمایہ نے، جن دے متعلق حضور نے آخری لمحات دے اندر بھی فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوم من بعدی غرضا فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضا۔ او لوگو خیال کرے آجے میرے صحابہ دے معاملے دے اندر، اتق اللہ، اللہ کو لو ڈرے آجے، اللہ کو لو ڈرے آجے، میرے صحابہ دے معاملے دے اندر خدا کو لو ڈرے آجے۔ حضور نے فرمایا لوگو میرے صحابہ دا مقام تے مرتبہ وے، ایک مٹھی جمع دی، ایک مٹھی کنک دی اللہ دی راہ دے اندر خرچ خیرات کر دینا۔ آن والے لوگ احد پہاڑ جنہ سونا خیرات کر کے بھی اس صحابی دی مٹھی دا مقابلہ نہیں کر سکتے۔ اور آجے لوگ انہاں دے متعلق چیم گویاں کرنے والے، انہاں دے تبرہ نعوذ باللہ کرنے والے، اپنی حیثیت اپنی کلاس دا بھی نہیں خیال کر دے کہ وہ تو اعلیٰ کلاس دے لوگ نے۔ ایک نرسری والا میٹرک والے نو گل کرنے لگا، کوئی حیات شرم کرے کہ میرا بنتا نہیں انہوں نے گل کرنی۔ اللہ تو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن احبہم فبی حبی احبہم، جیڑا بندہ میرے محبوب پیغمبر فرماندے نے انہاں میرے ساتھیاں نال پیار کرے گا، وہ انج سمجھے جی میں محمد نال پیار کیتا، جیڑا انہاں نال بغض رکھے گا وہ انج سمجھے جی میں انہیں میرے نال بغض رکھیا۔ بلکہ میں تا اے بھی پڑھیا جے حج کریے تے ثواب ملدا وے، نماز پڑھیے تے اجر ملدا وے۔ صحابہ دی جماعت ایک ایسی جماعت ہے، انہاں دے متعلق دل وچ اچھا گمان رکھو گے اللہ گمان دا بھی اجر عطا کر دے گا۔ اللہ اکبر۔ تاں فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعدی غرضا فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضا۔ اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا اے میری زندگی دا عظیم سرمایہ۔ حضور نبی مکرم صلی اللہ علیہ وسلم بڑے بڑے بندیاں نو معاف کر دیندے سن۔ حضور دے کولوں ایک جنازہ گزریا تے کسے نے کہا حضرت عثمان نو گالیاں دینے والے بندے دا جنازہ ہے، تو نبی پاک نے جنازے تو انکار فرما دیتا، وگرنہ عبداللہ بن ابی منافق دے جنازے نو پڑھان واسطے بھی نبی پاک تیار ہو گئے۔ آکھیا خبردار جیڑا میرے صحابہ میرے نہ ساتھیاں دا وفادار نہیں، میں محمد دا بھی ان دے نال کوئی رشتہ کوئی ناتا نہیں۔ اللہ اکبر۔ تو صحابہ رسول ازواج رسول اور اہل بیت
انہاں دا آپس دے اندر رحماء بینہم آپس دے اندر انہاں دی محبت سی اج لوگ سمجھدے نے کہ انہاں دی آپس دے اندر لڑائی کریے اصحاب رسول نو وکھرا کریے تے اہل بیت نو الگ کر کے اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ دے معاملے دے اندر کوئی بھی تانوں بات ملے تے سکوت اختیار کرو خاموشی اختیار کرو بڑے بڑے محدثین نے لکھا ہے اگر انہاں کو بتقاضا بشریت کوئی معاملہ ہویا تے تسی خاموشی اختیار کرو تہاڈی حیثیت نہیں تسی اینے آلے نہیں ذات دی کوڑ کرلی شتیراں نو جپے تسی اینے آلے نہیں دے کہ انہاں تے تفسرے شروع کرو انہاں دا کوئی معاملہ ہووے بھی اختلافی تو اندر تسی خاموشی اختیار کرو او اعلیٰ درجے دے لوگ نے اللہ پاک سانو انہاں دے نقش قدم چلن دی توفیق عطا فرمائے او تا او لوگ نے جنہاں دا اوڑنا بچھانا ہی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال سیدھا جڑے چاہندے سن کہ ساڈا مال تے ساڈیاں جاناں اللہ لے لوے تے اللہ اس دے بدلے سانو جنت عطا کر دے انہاں دی تا حالت ایسی وہ تو یہ کہندے سن کہ میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو او دا نبی پاک دے اشارے تے مر مٹنا اپنی سعادت سمجھ دے سن وآخر دعوانا الحمد